مولانا یتیم کہہ دیا 126 صفحے تے اعلی حضرت بریلوی دا قلم پھر انج ہو گیا. کیوں جی؟ کل کے رضا ہے خنجر خون خار. اعلی حضرت فرماندے نا دشمنان رسول تے دشمنان دین تے دشمنان صحابہ والے بیت نو کہہ دے وہ کہ کل کے رضا ہے خنجر خون خار. برق بار آدا سے کہہ دو خیر منائے نہ شر کرے. فرمایا میرا یہ جڑا کل کے رضا ہے نا یہ خنجر ہے تے خنجر بھی او نہیں جڑا سیب کپدا ہاں جی تے جڑا کیلے کٹ کے تے جناب او کی کہندے نے اس نو فروٹ چاٹ بناندا. اے او خنجر نہیں جے نال فروٹ چاٹاں بندیاں. کل کے رضا ہے خنجر خون خار. اے خون پیندا ہے تے ویکھ ویکھ کے نہیں چلدا ایویں چلدا جویں بجلی چلنی. اور آدا سے کہہ دو خیر منائے نہ شر کریں. فرمایا دشمنان دین اسلام اور صحابہ والے بیت اور حضور کے گستاخوں کو کہہ دو خیر مناؤ احمد رضا دا خنجر آیا. اے مطلب اس گل دا اے اعلی حضرت بریلوی کو انہوں نے پوچھا انہوں نے کہا حضور ایک مولوی تقریر کر دیا. پوچھا کس دے واسطے نال پوچھا؟ سید دیدار علی شاہ دے واسطے نال پوچھا. انہوں نے کہا مولوی تقریر کر دیا نے لفظ یتیم حضور دے بارے کیا تو آپ نے فرمایا اس مولوی نو سمجھ نہیں آئی. حضور اقدس قاسم النعم مالک الارض رکاب امم موتی منعم قسم قیم ولی والی علی علی کاشف القرب رافع الرتب معین کافی حفیظ وافی شفیع شافی عفو عافی غفور جمیل عزیز جلیل وہاب کریم غنی عظیم خلیفہ مطلق حضرت رب مالک الناس دیان العرب ولی الفضل جلی الافضال رفیع المثل ممتنع الامثال صلی اللہ تعالی. اعلی حضرت نے تے حضور دی مبارک قمیص جڑی صرف حضور دے جسم نال لگی جد اودا فتاوی رضویہ ذکر کیتا تے پھر کی فرمایا؟ فرمایا قمیص سراپا تقدیس قدس تقدیس قدس یقدس تقدیس. فرمایا قمیص دے اندر او تقدیس او پاکیزگی او طہارت او نفاست او الفت کہ کائنات کسی اور جگہ وہ پائی نہیں جا سکتی. صرف جڑی حضور دے جسم نال لگی ہاں جی اس دے بارے اعلی حضرت بریلوی دا اے موقف ہے.